تھوڑا جیہا ہور تھلے آ۔ بابا جی، اگوں روشنی شروع ہو گئی اے۔ ایہہ کون سی؟ جنا اوہ مشاعرے پاڑ کے آ، کیونکہ میں نہیں لکھے اجے۔ جاواں جی؟ بھگ جا۔ کی ویکھیا؟ ایہہ گندا نالا وا۔ بابا جی، اک ایہدا دوست تے اوہدے خلاف بڑیاں پلاننگاں کر رہیا اے۔ ایہہ کچھ نہیں وگاڑ سکدا اوہدا۔ اچھا۔ ایس واری شرٹاں وی کسے نے نہیں دتیاں۔ بھائیاں ساریاں دی شرٹاں لیندے، کسے نے نہیں دتیاں۔ جن کڈھ وی لیا، فیر بولی جان ڈیا۔ جن میں کڈھ لیا، فیر بولی جان ڈیا۔ السلام علیکم ناظرین، ٹی ٹائم میں خوش آمدید جناب جی۔ This is Sajjad Jani. کیمرے the level تھوڑا زیادہ، 1 منٹ گھٹ کر لیندے۔ مائک دا۔ سوری، مائک دا۔ اصل چ نا جدید چیزاں نیں نا، تے اوہ ذرا مسئلہ بن جاندا۔ بہتا ہی گھٹ ہو گیا۔ نہیں، ٹھیک آ۔ تاں تسیں ذرا اچی بولنا۔ ناظرین، حیران پریشان ہو جاؤ گے تسیں دیکھ کے کہ اج ساڈے درمیان ایہہ دو لوک ایدھر بیٹھے نیں، اک تہانوں نظر نہیں آ رہیا، اک تہانوں نظر آ رہیا اے۔ نہ کر، تیسرا وی بیٹھا وا بچہ۔ اودھر آ بابا جی، اودھر۔ اک ایدھر وی بیٹھا تیسرا، اک ایدھر آلریڈی بیٹھا، اک ایدھر وی بیٹھا، اک اوہ پچھے کھلوتا ساڈا گارڈ۔ جی، ایہہ تسیں نا ذلیل ہو جانا، کیونکہ اودھر والا تے اسیں تیار کیتا، ایدھر والے دو ہے نہیں تے اینڈ تک تسیں پھسے رہنا۔ میں تہانوں کہنا ایدھر والا لیاؤ تے لیاندا نہیں جانا۔ اودھر والا تے ٹھیک آ، تہاڈے کول ہیگا۔ اچھا، ایس ٹائم اودھر بیٹھا کوئی؟ بیٹھا اے بچہ، نظر کسے نوں نہیں آنا ساڈے توں علاوہ۔ ایزی۔ تے بابا جی، ایدھر والے جن ہڈن کیتے نیں؟ جن سارے کنٹرول چ نیں۔ آڈو والو، الولا سوبالا۔ بس کر جا بچہ، بس کر جا۔ سارا کچھ ملے گا، سارا کچھ ملے گا۔ کی مسئلہ اے بچہ؟ ہر مسئلے دا حل، ہر قسم دے جن ساڈے کول موجود نیں۔ ٹینشن کسے قسم دی نہیں لینی توں، بس۔ بابا جی، رولا ایہہ اے کہ میرے کول تن چار بندے نیں۔ ایہہ بندے نہیں ہیگے۔ گل تے سن لو نا، ایہہ تن چار پنج میرے کول کم کردے نیں۔ اصل چ نا ایہہ مینوں گیڑے بازیاں بہت دیندے نیں۔ چھوٹا جن ہی کافی اے۔ ایہہ بوتل چوں چھوٹا جن میں کڈھنا، ایہہ ساری زندگی گیڑا نہیں کران گے تینوں بچہ۔ بابا جی، پہلے پوری گل تے سن لو نا تسیں۔ 5G بابے، گل تے سن لو۔ میں کہہ رہیا کہ چار پنج جانے نیں، میں چاہ رہیا ایہناں دے اندر جھاتی پوے، ایہناں دے اندر تسیں کوئی جن بھیجو، ایہناں دے گھراں چ جن بھیجو، ایہناں دے یاراں دوستاں نال جن بھیجو، مینوں ایہہ پتہ لگے ایہناں دے رولا کی آ، ایہناں دے کی چکر چل رہے نیں باہر۔ سمجھیا کرو نا گل نوں۔ بالکل ٹھیک آ بچہ۔ لیکن ایداں میرے کول ہن گل نہیں ہونی، مینوں نظر ہی کچھ نہیں آ رہیا۔ ایتھے جن حاضر کرو تے فیر۔ سارا کچھ آئے گا، لیکن تینوں پہلے بکرا چڑھانا پؤ گا۔ بکرا چڑھانا پئے گا۔ ایہہ چڑھاوا نہیں دئی دا۔ ہاں۔ چڑھائی دا نہیں کہ یار میں دیگاں چڑھائیاں نیں۔ بلی۔ او یار چڑھانا۔ بلی، بلی۔ ہاں، باہو بلی۔ نہیں، نہیں، کلی بلی دئی دی نا کہ جداں تسیں کوئی مطلب کوئی صدقہ ٹائپ۔ اچھا، اچھا، اچھا۔ صدقہ۔ تے اوہ بابے ہوراں نوں، اوہنوں چڑھاوا ہی کہندے آ۔ Okay, okay. کہ دیگاں چڑھاؤنیاں، بکرا چڑھاؤنا، ایہہ اوہ فلاں، ایسا۔ میں سمجھیا بکرا چھت تے چڑھاؤنا پئے گا۔ نہیں، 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 اوہ پیٹیاں چڑھاؤن والا ٹائپ۔ نہیں، نہیں، اوہ نہیں۔ آستانے بکرا چڑھانا پئے گا، سارے کم ہو جان گے بچہ۔ میں اکثر دیکھیا نا، تھوڑا ہیوی جیہا کم آ جائے نا جن، تے کئی بابے دوڑ جاندے نیں کہ بھائی ایہہ ساڈے وس دا نہیں۔ جی۔ اوس حساب نال بابا جی تہاڈا کی لیول آ، کسے قسم دا وی کوئی حساب؟ بابے نوں لگدا نشے دی توڑ ہو رہی، بابا کوئی چرس وی پیندا مینوں لگدا۔ نہیں، سچ۔ بابا سامنے اک بچہ گوڈے تے چڑھیا، اوہنوں کہن ڈیا، "ایدھر ہو جا، ایدھر ہو جا۔" ہاں جی۔ میں اپنے موکلاں نوں کہہ رہیا، میں جنات نوں کہہ رہیا۔ ہاں جی بابا جی، دسو۔ بچہ، ورتھ ویلیو پچھنی آ، جا ساڈے آستانیوں پچھ۔ ہر قسم دے جن موجود نیں، ہر قسم دے اسیں کم کردے آں۔ باقی میرا جن جیہڑا ایتھے بیٹھا اے۔ او بابا جی، اوہنوں لیاؤ تے سہی نا۔ لیانا واں، لیکن اوہدے ول تسیں غور نال نہیں ویکھنا۔ اچھا۔ ورنہ میرا زبان اوس پوسٹ اے۔ نہیں، نہیں بابا جی، مینوں ایہہ دسو کہ تہاڈے کول کوئی بندہ بھاویں وڈے توں وڈا جن چمبڑیا ہون، 10-10، 20-20 جن چمبڑے ہون، تسیں ڈردے نہیں؟ مطلب تہاڈے کول ہے سلسلہ سارا؟ 30 جناں تیکر میں قابو کر لینا بچہ۔ اوہ 30 تک ہی ہوندے، زیادہ تاں ہوندے ہی نہیں۔ نہیں، نہیں۔ جناں دی تعداد انساناں نالوں کتے زیادہ اے۔ نہیں، نہیں، اک بندے چ؟ اک منٹ، اوئے، پرے، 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 پرے رہنا، ٹھیک اے؟ ایدھر نہیں آنا۔ اک بندے وچ زبیر ہیگا پچھے، اوہ رسی، کیمرہ مین۔ رسی بنھن ڈیا تے اوہنوں کہندا۔ اچھا، اچھا۔ جس بندے چ جن وڑدے نیں، میری اجازت لے کے وڑدے نیں۔ اچھا۔ جس چوں نکلنے، اوہناں نے میری اجازت لینی، میں کم کرنا، فیر اوہنے نکلنا۔ ایہہ کی تسیں جن واڑ کے اندروں کنڈی لا لیندے او؟ نہیں، نہیں بچہ، جیہڑے لوک آندے ساڈے کول کم کران، اگر کوئی بندہ تینوں تنگ کردا اے، ہن اوہ بندہ ایہدے چ میں جن واڑوں گا۔ اوئے، اوئے، میں کل توں، میں کیہا توں اوئے بابا جی نال اوئے اوئے نہیں کرنا۔ تمیز نال۔ اوہ میرے کتھوں جن نہیں، نہیں، اوہ تہانوں کہہ رہیا جن واڑے گا، میں آپ وڑواواں گا۔ میں پتا کرنا تسیں اندروں کنے پلیت او تہاڈے۔ بھائی بابا جی۔ چلو بابے دا پتا کرو، ایہہ کنا پلیت آ۔ بابا جی، خدا دا ناں، ایہہ کیہڑا کم آ؟ اللہ معافی دیوے، جناب باغ چ علم کردے تسیں۔ دس۔ نا موکل، اوہ غصہ کر گئے میرے موکل۔ بابا جی، مینوں تسیں کجھ سوالاں دے جواب دیو۔ جی بچہ۔ ایہہ جداں جناں توں علاوہ کاروبار چ رکاوٹ، بندش دا رکشہ، رکشے دی سفر، برونے ملک کارڈ دے پلٹ دے ماہر۔ شوہر راہِ راست۔ شوہر دا راہِ راست اے، بیوی آپ کے قدموں میں، ساس بھی کبھی بہو تھی۔ ایہہ سارے ٹائپ جنے وی لکھے ہوندے نیں، وڈا سارا نظام لکھیا، ایہہ تسیں سارا کر لیندے آ، ہر چیز؟ سارا کجھ کر لینے آں، میرے کول پچھ۔ میرا موکل ہنی دسے گا تینوں جو جو پچھنا اے۔ بابا جی، اوہنوں دکھاؤ تے موکل ہے کتھے آ؟ شوم چراغ پانی لال سنگھ کار متے جھاڑکاں کانا تیل آ۔ بھائی، اک منٹ ٹھہر جاؤ، پہلوں پہلے بلاؤن لگے نوں۔ بلاؤن لگا میں۔ اک منٹ ٹھہر جاؤ بابا جی، ذرا مہربانی کرو۔ لیکن اوہدے ول غور نال ای ویکھنا۔ شو شرک پانی لال سنگھ ہار پتے چاڑکاں کانا تیلی لنگڑا ٹاٹا چکڑی چک ٹہ ٹہ۔ جنا، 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 آ جا، کم آن۔ بس بچہ بس۔ آ بابا۔ او یار، جن بلانا۔ جن ای آ، جن ای آ بچہ۔ اوہو، اوہ جیہڑے جن ہوندے سنگھاں، اوہ بلا نا۔ ایہہ اوہی جن آ بچہ۔ استاد جی، جن نہیں ہیگا، ایہہ بھٹیاں دا منڈا تے نشہ کر کر پاگل ہو گیا۔ بھائی جان، ڈبل سینگ ہوتے ہیں جن صاحب، آپ کا ایک سینگ ہے۔ اوئے، سنگ ای نہیں استاد جی، ایہہ تے ایہدا انٹینا وا۔ میں سنگل سنگھ ہیگا واں۔ آہ سنگ نہیں ہیگا، اوہدی رسولی باہر اے۔ ایہہ ٹام اینڈ جیری چ نہیں اوہدا وجدا اوتھے ٹام تے اوئے۔ اوئے یار۔ بابا، صرف حمک آئی اے۔ بابا، میری گل سن یار، سنگلی نہ بلا، کوئی صحیح جن بلا۔ او بھا جی، میں اصلی جن واں۔ آ دیکھو۔ ہاں، بس۔ سنگل فیس آ ایہہ۔ اچھا جی، ٹھیک، ٹھیک۔ ایہہ بابا جی، ایہہ ہر کم کر لوں گا بچہ۔ اچھا جی۔ آہ کندھ کراؤنی اسی، اوہ کر دے گا۔ اوہ مینوں کتے گیٹاں توں پھڑیا اوہنے، اوہی گل فیر۔ یار، ایہہ کیہڑا جن آ، اوہ مینوں کتے گیٹاں توں پھڑیا۔ ایہہ جن ہوندا ای نہیں ایس ٹاؤن the. Lock down تے ایتھے آ، سارا کجھ سکھ گیا۔ غلام آباد دا جن اے یار، اوہ کتے گیٹاں توں پھڑیا، ایہہ کیہڑا کم اے؟ بھا جی، فیصل آباد دے جن وی ایداں دے نیں۔ یار۔ اوئے، ایداں نہ کرو، ایہہ بہت زیادہ ہر جگہ تے ہوندے نیں نا۔ اچھا بابا جی، ایہہ دسو ہن جس واسطے میں تہانوں بلایا نا، اوہ کم آپاں شروع کریے۔ بابا جی، کیہڑا اندروں تہاڈی کوئی لاسٹک کھچی جاندی، کی ہو گیا بیٹھے بیٹھے؟ میرے جن دا دل دکھایا تسیں۔ ارے نہیں بابا جی، ہم ایسا نہیں کرتے، ہم نے تو ویسے اس کے ساتھ مذاق کیا۔ بھسم کراں گا تہانوں۔ ہیں جی؟ او تیرا بیڑا ترک۔ او جنا۔ نا۔ تیری مرضی نچا بیلیا۔ بابا جی، یہ جن آپ نے الحمرا سے پکڑا ہے؟ بچہ، ہر کم کروں گا۔ صرف تیرے نال محبت آ، پیار آ۔ نہیں تے جن نے دو تن ٹوٹے کر دینے سی تیرے، اک ایدھر سٹنا سی، اک ایدھر سٹنا۔ بابا جی، میری بات سنیں۔ ایہہ دو جنے آئے نیں، دو جنے ہور نیں۔ پہلے ایہناں دا حساب لوا کے فیر میں دو ہور بلاؤنے نیں۔ ٹھیک۔ سب توں پہلے نا ایہدے ول ذرا، ایہدا کوئی حساب لاؤ۔ جی، جی۔ ایہدے گھر دا کی سسٹم اے؟ ایہدے گھر چ کوئی تعویذ تے نہیں دبے؟ ایہدے گھر چ کوئی سیٹ اپ تے نہیں، کوئی اثر تے نہیں، سایہ تے نہیں، چیزاں باہر دیاں؟ اس توں بعد ایہدے اندر جانا، ایہدی باڈی چ کوئی پرابلم تے نہیں، کسے نے کجھ کیتا تے نہیں؟ ذرا ایہدا مینوں پہلے کلیئر دس دیو۔ جن میں بھیجن لگا بچہ۔ اوئے، اوئے، بس ایہناں نوں ہٹاؤ۔ اک منٹ ٹھہر جا۔ گھر جن گئے، چپیڑاں مار میں۔ اک منٹ ٹھہر جا۔ کہاں بھیجنے لگے بھیا؟ ایہدے ول بھیجن لگا۔ گھر کہ ایہدے اندر؟ ایہدے اندر بھیجاں گا۔ پہلے تیرے اندر جان گے۔ میں تاں کہندا پہلے گھر بھیج دیو۔ یار، کاہدے توں گھر بھیج دیو؟ بھائی، وہ ایسے ہی ہوتا ہے۔ توں گھر فون کر کے کہہ بھئی ذرا سائیڈاں تے ہو جاؤ، جن آ گئے۔ نہیں، نال چل جاوے استاد جی، نال چل جاوے۔ نہیں، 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 نہیں۔ جا جنا، پتہ کر کے آ۔ اچھا جی۔ اوئے! میں ایتھے بہہ کے ای پتہ کر ایہدے۔ بھائی، آپ جن ہیں۔ بھا جی، ہن مینوں لوکیشن بھیجن، فیر ای اوس حساب نال جاؤں گا ہن میں۔ ہے جن آ، لیکن دستی کم کردا۔ نا بچہ، جنا دے اندر جا۔ اوہ اندر۔ اندر جا کے پتہ کر۔ بھائی، گلٹریا جن آ تیرا۔ اے بابا جی، میں اوہدے اندر نہیں جانا، اوہنے مونگرے کھادے نیں، بس۔ آپ تے بڑا کتے گوچی والا تاں جن۔ یار، نہ، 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 یار، جن نوں جگتاں نہ کرو۔ ٹھیک اے۔ جی۔ جا بچہ، ایہدے اندر جا کے پتہ کر، ایہدے دل دے وچ کی اے، ایہدے اندر دے وچ کی اے، ایہدے ڈھڈ چ کی اے، ایہہ کی سوچدا اے اپنے استاداں دے متعلق۔ بابا جی، اوہ اندر جا کے بہہ گیا، تسیں ہلے باہر کی اے، کی اے لگا۔ جنا! جی بابا جی۔ وڑ جا ایہدے اندر۔ وڑ گیا۔ کتھے پہنچیا ایں؟ بابا جی، ہلے کنڈی کراس کیتی اے۔ تھوڑا جیہا ہور تھلے چلا جا۔ اچھا۔ کتھے پہنچیا جنا؟ ایہہ دل توں تھوڑا جیہا پچھے بابا جی۔ اگے آ جا۔ ہن کتھے ویں؟ ایہہ بابا جی، گردے دے بالکل کول آ گیا۔ بالکل ایہدے نال آ۔ آ گیا۔ ہن کتھے ویں؟ ایہہ پتا کراس کر لیا میں۔ تھوڑا جیہا ہور تھلے آ۔ ایہہ بابا جی، ایہہ کتوں ماڑی ماڑی روشنی آنی شروع ہوئی اے، کوئی روشن دان ٹائپ چیز اے۔ دھنی دے کول ایں توں۔ دھنی۔ سائیڈ تے جیہڑا پتا اے، اس پتے دے اندر ویکھ کی اے۔ پتا بالکل اوکے اے بابا جی۔ ناڑاں دے گنجل کنے کو وا بچہ؟ ناڑاں ایہدیاں دے وچ پتھری اے بابا جی۔ ناڑاں دا گچھا بنیا پیا اے۔ اک ناڑ تے میرے پیر چ پھس گئی، میں ڈگن لگا سی۔ اوہ ناڑ کٹ دے۔ بابا جی، نہ، ناڑ نہیں کٹنی کوئی۔ میرا جن ڈگن لگا۔ گردے چیک کراؤ، گردے۔ گردے چیک کر بچہ۔ پتھری اے بابا جی۔ اوہ پھڑی لیا فیر اوہدے نال۔ نہیں، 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 پتھری نہیں، روحانی کو چیک کرو، کوئی اندر کوئی معاملہ تے نہیں۔ اوئے، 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 او جن، او جن۔ اوئے جن، جن بھائی۔ ہاں جی۔ جن۔ ہاں۔ بکواس، بکواس۔ جن دے دل دے کول آ تیرے۔ میں ویکھن ڈیا واں اوہنوں۔ ایہدے دل دے وچ ویکھ کی چھپیا وا۔ بابا جی، ایہدا دل پونا کالا ہو چکیا اے، بچہ منافق اے۔ ماڑا نا کپڑا مار دے، بس اینی گل آ، ایہدے چ کیہڑی۔ نہیں، آپ سنیں، آپ پلیز، آپ سنیں۔ بابا جی، ایہہ بچہ کسے وڈے چینل تے جانا چاہ رہیا اے۔ نہ کر بچہ گستاخی، روک لے ایہنوں، روک لے۔ بابا جی، مالک آپ بھیج رہے نیں۔ بابا جی، ایتھے اک دو ہور گئے نیں، اوہناں نوں نہیں روک سکیا کوئی۔ اچھا، تلی چیک کرو، تلی۔ جنا، دل دے ہور راز پتہ کر۔ اچھا بابا جی۔ بس بابا جی، اپنے فیملی بارے اچھا سوچدا اے، اپنے کم دے بارے اچھا سوچدا اے بابا جی۔ او یار، کوئی روحانی کسے نے کچھ کیتا تاں نہیں، اوہ دسو مینوں۔ اچھا، فیملی بارے اچھا سوچدا۔ بھل آ تیری جنا۔ اے جنا بھائی، اے یار، معدہ چیک کرنا، معدے چ سوزش تے نہیں کتے؟ ہاں یار، ایہہ تے واقعی صحیح گل۔ معدے دے وچ سوزش تے بالکل نہیں، ٹمکولا بہت آ رہیا اے، دھمکا بہت آ رہیا اے۔ ایہہ پھیپھڑیاں چ وڑو ذرا، پھیپھڑیاں چ۔ اوئے ہوئے ہوئے، پھیپھڑے بالکل۔ سگرٹاں پی پی کے۔ سگرٹاں وی تے ویپ وی پیندا اے اپنے مالکاں دا چوری کر کے۔ اچھا، تہانوں ایہدے اندر پورے کتے کوئی نظر آ رہی چیز، جیہڑا کوئی علم کسے نے کوئی کیتا ہووے، کسے نے کوئی اندر کوئی تعویذ دبیا ہووے کتے؟ ایہدی اندر تے کوئی شے نہیں، باہر کسے نے کوئی نقش نہ ٹنگیا ہووے باہر۔ ایہہ جگر، جگر چیک کرنا ذرا۔ ایہدا جگر اک مہینے چ ٹھیک ہو جائے گا۔ اچھا جی۔ ہاں جی۔ یعنی روحانی کوئی چکر نہیں؟ کوئی چکر نہیں اے، بچہ بدنیت اے۔ دماغ چیک کر ایہدا، دماغ چیک کر جنا۔ اوئے ہوئے۔ ایہہ دماغ چیک کر ایہدا۔ میرا نا، پتہ کی ایہناں نوں کیوں جن نوں، میں نا ایچ پائلوری ٹیسٹ کرایا سی، اوہدا پتہ کرے وچ کوئی ہے اینٹی بائیوٹک۔ دماغ تے ہالے دماغ چ وڑیا۔ نہ بابا جی، چیک کراؤ، اوہدا توڑی چ ہتھ وج جانا جے۔ ہاں جی۔ دماغ دے وچ دو مشاعرے لکھے پئے نیں۔ جنا، اوہ مشاعرے پاڑیا۔ کیوں بابا؟ کیونکہ بابے نے نہیں لکھے اجے تک۔ یار بابا جی، اس کو آپ باہر نکالیں پلیز آپ۔ جو شلخ پانی لال سنگھار پتے چڑھ، آ جا۔ جا ہتھ دھو آ ہن، جا دوڑ کے۔ اوتھے تک تاں گیا ہی نہیں میں۔ اچھا جی، چلیں جی۔ اچھا، یہاں پہ کوئی مسئلہ نہیں تھا۔ ہن گھر بھیجو بابا جی۔ او کاہدے توں سر؟ او بھائی، توں گھر فون کر دے نا۔ نہیں، نہیں، گھر ہے نہیں کوئی۔ پردہ کر لو، کوئی نہیں ہیگا۔ نہیں ہیگا۔ بس ذرا گھر بھیجو۔ کیہدے؟ اے فرید صاحب۔ آیا، بس میں ہنے آیا جی۔ نہیں اوئے۔ اوہ فزیکلی جان ڈئے۔ نہیں، نہیں۔ علم نال۔ اوداں تے توں جاندا رہنا، اج ویسے جانا دوجے طریقے نال۔ میری گل سنو۔ جی۔ اوہناں نے جن نہیں بنایا سی؟ جن بنایا تے میں ایہہ چ کیہڑی ایسی گل؟ گھر جا کے پتہ کر کے آ۔ گھر دے وچ کوئی سایہ سویا، کوئی کسے نے کچھ کیتا تاں نہیں، اوہ ذرا چیک کرنا بابا جی۔ اوہ کر لیندے آں ایڈریس۔ توں کاہدا جن اے، ہیں؟ اوئے! نہیں ہن، لے، اینی رینج نہیں ہے۔ رینج نئیں۔ میں بھیجدا بچہ۔ اوہ 2.5، 5-7 فٹ دا حساب کتاب آ میرا۔ میرا اوہ اینی رینج نئیں اے۔ چلو۔ انٹینا۔ جنا میں بھیجدا تینوں، باہر نکل ایتھوں۔ ہیں؟ باہر نکل۔ ماما توں نکل، سارے کم میرے تے پائے، آپ وی کوئی کر لا۔ بھائی، وہ آپ اس کے وہ ہیں، ماتحت ہیں آپ اس کے۔ ماتحت تے ہے، کوئی پانی پونی وی، کوئی منتر وی لاوے نا، کوئی سانوں کجھ چارہ دیوے وی۔ بوتل چ قید کر دینا میں۔ چولاں مار۔ بھاجی، لوکیشن پواؤ اودھروں گھر دے کول۔ لوکیشن نئیں، باہر نکل ایتھوں بچہ۔ میرا حکم آ۔ سدھا چلا جا، نہرو نہر ہو جا، ستیانے روڈ تے۔ اوہ جن چک۔ گلی چ وڑ جا، گلی چ۔ ایہہ جن وی اے تے یلا وی۔ کنے نمبر گلی چ آ گیا ایں؟ بابا جی، 9 نمبر چ۔ ہاں۔ اس توں دو گلیاں اگے ایہدا گھر آ۔ 11 چ؟ نئیں، پچھلے آ۔ دروازہ کیہڑا بچہ؟ بابا جی، ایہنے دروازہ کوئی نئیں لوایا۔ کیوں؟ بندے اوداں ای لنگھی جا رہے نیں، وڑی جا رہے نیں۔ بھاجی، ایہہ غلط گھر آ، اوہدے گھر دروازہ لگا وا۔ بھاجی، فلیکس لگی اوتھے، میں آپ پڑھی آ۔ اوئے آہو، توں فلیکس لائی سی۔ اوئے، صحیح پہنچیا، صحیح، صحیح۔ اوہ پرانے گھر وڑ گئے۔ اندر وڑ جا، ایہی گھر آ ایہدا۔ صحیح کہو بابا جی، وڑ جاواں؟ وڑ جا۔ ہاں، ہاں۔ اوہ کسے، اوئے۔ کی اے؟ دیا جناں۔ بھائی، یہ نا آپ ایسے نہ کریں آپ۔ نئیں، نئیں، ایہہ جن کیہڑا وی اندر وڑدے آ، جن کردا وی یار، ایہہ بھلا کیہڑا؟ بھائی، جناں دی وی بھاونائیں ہوتی ہیں۔ اوہ ٹھیک اے۔ جن وی ہر قسم دے شوقین آدمی نیں۔ وڑ جا اندر، وڑ جا، وڑ جا، وڑ جا۔ وڑ گیا بابا جی۔ ہاں، ہاں، ہاں۔ اندر وڑ کے انج انج کر، انج انج کر کے پورا تیرنا۔ اوئے۔ کداں کراں بابا جی؟ ویہڑے چ وڑ، ویہڑے چ۔ اک منٹ۔ سجے کی اے؟ ایہدا بھرا مظہر کھڑا اے۔ مظہر، باہر چل اوئے، چل باہر۔ اوئے جن بھائی، اس کو رہنے دو، آپ اپنا کام کریں۔ اچھا، چل کھڑا رہ۔ ہاں۔ کھبے کی اے، کھبے؟ کھبے ککھ وی نئیں بابا جی، کندھ ڈھٹھی آ۔ پوڑیاں چڑھ رہیاں؟ ککھ وی نئیں چڑھ رہی، اتوں ای بندے اتر رہے آ، چڑھ کوئی وی نئیں رہیا۔ یار، بندے ادھر کدھر آ گئے؟ آپ غلط جگہ وڑ گئے ہیں۔ رشتے دار، رشتے دار، غلط جگہ تے کہن ڈئے وڑ گیا۔ پچھ، فرید دا گھر اے؟ ایہہ تلاشی لے لے گھر دی تے فیر میں بابے دے گھر میں آپ جانا تیرے نال۔ یار چل جی، کوئی رولا نئیں۔ اچھا دیکھو، ایتھے کوئی سایہ، کوئی چیز، کوئی چیزاں چوزاں نظر آ رہیاں کوئی؟ ککھ وی نئیں بھاجی، اینج لگدا نسیم صادق پھر کے گیا وا۔ ایہہ کیہڑا جن اے، ایہنوں نسیم صادق دا وی پتہ اے؟ سارا۔ بھاجی، اوہنے ساڈا مکان وی ڈھایا ہوؤگا۔ اچھا، ہور پچھو نا اندر کوئی، کی ہو رہیا اے، کون کون؟ اندر وڈے کمرے چ جا سدھا بچہ۔ چلا جا اندر۔ گیا بابا جی میں۔ کون اے اندر؟ ایہدا چاچا فلم لا کے بیٹھا اے۔ کیہڑی فلم لا کے بیٹھا اے؟ بابا جی، اوہ فلم دسن والی نئیں، میں فوراً دیکھ کے باہر آ گیا۔ اوئے یار، اپنی شادی دی فلم لائی ہوئی اوہنے۔ یار، میری گل سنو۔ او یار، ادھر چیک کرو۔ کی ویکھن ڈیا بچہ؟ بابا جی، ایہہ وی دسن والی گل نئیں اے۔ بابا جی، اکلا ای اوتھے اپنے حساب نال پھری جا رہیا۔ بھائی، وہاں پہ بتاؤ، کوئی چیز، کوئی سایہ، کوئی مسئلہ تو نہیں اس کے گھر میں؟ ایہدے گھر چ اک مسئلہ ہووے تے میں دساں۔ کی آ؟ مسئلے ای مسئلے۔ ایہنوں لگدا مسئلہ کشمیر وی ایہدے گھر ای بن گیا بھاجی۔ بھاجی، جن بھاجی، باہر آ جاؤ، تسیں وی جننیاں والیو، تہاڈی مہربانی، باہر آ جاؤ، خدا دا ناں۔ میں جی باہر والا، میرا دل لگ گیا اندر۔ اوہ دل لگ گیا اندر، کی کتے کوئی زو بنیا؟ میں ایہنوں لے کے آنا باہر۔ فریج ایہدی کتھے پئی آ؟ فریج ایہدی بابا جی باہر تھڑی تے ای پئی اے۔ ہیں؟ کیونکہ اوہ اندر رکھن والی نئیں اے۔ فریج چ کی کی اے بچہ؟ دو نیلے چوچے پئے نیں بس، ہور کجھ وی نئیں۔ اک پرانا امرود پیا، اوہ وی طوطے نے کھادا ادھا۔ ایہدی فریج ساڑیا بچہ۔ ہیں جی؟ فریج ایہدی ساڑیا۔ اوہ سڑی اے تے باہر رکھی اوہنے بابا جی۔ ایل ای ڈی وی ساڑیا۔ بابا جی، ایل ای ڈی پٹھی لائی اے، کیونکہ سدھی سڑی ہوئی اے۔ میٹر ویکھ ایہدا، میٹر کتھے آ؟ نال دیاں کول تار لئی اے بابا جی، اوہ وی ساڑ تی اے۔ اوہو، ایہہ بابے باہر کڈھنے کہ یار فیر میں 15 نوں فون کر دینا بابا۔ یار، اک منٹ، سانوں پتہ تے لگے نا بئی تیری کی زندگی کی آ۔ ہور؟ ایہدے باتھ روم چ جا بچہ۔ او ہو ہو ہو، نئیں بابا جی، میں نئیں جانا۔ کیوں نئیں جانا؟ اگے اک بندہ دھرو کے کڈھیا، ٹمکولا بہت ایہدے واش روم دے وچ۔ ہاں، ایہہ مشکوری مائی دا منڈا۔ نہ، نہ یار، توں جن نال متکا لایا، توں اوہنوں دین دے نا جواب۔ گیلری تے جا، گیلری تے، گیلری تے۔ ایہہ کی ہو رہیا جی؟ ایہدے چاچے نے چینل بدلیا، گانا لگ گیا سی۔ او، ماشاءاللہ۔ کیہڑا گانا لگا؟ مجھے نو لکھا منگا دے رہے او سیاں دیوانی۔ ہائے، میں کہ جن اے وی۔ بابا جی، ایہہ جن کیہدا ایڈا مطلب؟ جو میں کہنا اوہی کر۔ گیلری تے جا، گیلری تے کی آ؟ گیلری تے فوٹو نیں میریاں، رہن دے بس، تیری مہربانی آ۔ اودھروں نکل آ جنا، فوراً نکل کے آ۔ آ جا، آ جا۔ آ گیا جی واپس؟ واپس آ گیا۔ ایہہ کجھ لبھا ایہدے گھر، کوئی رولا تے نئیں؟ ککھ وی۔ کوئی روحانی مسئلہ؟ نئیں، نئیں، اوہ پیٹی تھلوں 1700 روپیہ چک لیایا جن، ویکھ لو۔ اوہ تینوں کداں پتہ ایتھے بیٹھے نوں؟ تے ہن توں جائیں گا تے پتہ لگو۔ بابا جی، ذرا ایدھر بھیجنا ذرا۔ اک پہلے ایہدے اندر بھیجو۔ میں بھیجن توں پہلے جن the interview کرنا چاہنا واں تاکہ کوئی غلط مینوں سائیڈ افیکٹ۔ ہاں، سانوں ایہہ وی تے پتہ لگے کہ جن کداں دا وا، ایہدا کی شجرہ نسب آ۔ پچھوں کتھوں دا وا۔ ہاں، تسیں پچھو سر، پچھو۔ میرا پہلا سوال اے جن میاں، تیرا کوئی ہور وی گھر دا بندہ ایس فیلڈ چ ہے؟ ہاں جی بھا جی۔ جن بازی چ؟ لے، ایہہ کیہڑا سوال آ؟ بئی سر، ہن تینوں کوئی پچھے بئی تیرے ورگا کوئی ہور وی انسان تیرا بھرا ہیگا، تے ایہہ تے بند ای نہیں گل۔ اج کل کم سکھ کے وی جن بنے آ۔ اچھا، دسو جی۔ بھا جی، اسیں سارے بھرا ایس فیلڈ چ آ۔ میرا چھوٹا بھرا میرے توں وی اتھرا جن سیگا، لیکن اوہ وچارا حادثہ ہو گیا، اوہنوں مار تا شریکاں نے۔ ہیں؟ اوہ کداں؟ اوہنے دوڑ کے ویاہ کیتا سی بھا جی۔ ہاں، ایہہ بڑا رولا۔ اچھا، جن اڈ کے نہیں کردے؟ ایہہ، آہو، آہو، ویسے۔ اچھا جی، اگلا سوال جی۔ دیکھیا، تراج دا بھرا جننی کڈھ کے لے گیا، اس لئی پچھنا ضروری اے۔ برادری کی اپنی؟ اسیں سامری جٹ آں جی۔ سامری جٹ نیں جی۔ اچھا، اچھا، اچھا۔ پڑھ، پڑھ، پڑھ لے، پڑھ، پڑھ کے لیا بچہ، پڑھ ایہنوں، پڑھ لے۔ اوئے نا اوئے۔ پڑھ۔ اوئے۔ پڑھ جا، اٹھ جا، پڑھ جا، پڑھ۔ اوئے نا۔ گستاخی کرن ڈیا وا۔ او بابا جی، ایہہ کی پایا پھڑ کے چ؟ پانی پایا بچہ ایہدے چ، پانی پایا۔ اوہ تے پہلوں وی پانی نہیں سی۔ تھوڑا ہور پا لیا ہوئے گا، پتلا کرنا ہوؤگا پنڈ۔ جی۔ جن ویرے۔ ہاں، لے جن ویرا کی یار، دس اوہی گل فیر، جن دا کوئی معیار وی ہوندا، کوئی لیول we ہوندا۔ اک منٹ سر، ایہہ جیہڑے ایہناں نے کہیا سامری جٹ ہونے سی، ایداں کوئی والے جن وی ہوندے نیں، مطلب جنجوئے جن وی؟ یار، دیکھو، جداں برادریاں ہوندیاں نیں، ساڈے شیخ، ملک، ارائیں، جٹ، بٹ، اونج جناں دا وی کوئی پہچان ہوئے گی نا۔ اچھا، اچھا۔ ایویں تاں نہیں نا ترے پھردے اوہ۔ اچھا جی، اگے۔ نام کی اے پورا؟ میاں ہامون صدیقی۔ میاں ہامون صدیقی۔ اچھا، ایہہ برادری جٹ آ، نام دے اگے صدیقی آ۔ تخلص ٹائپ مینوں لگدا ایہنے کم کیتا۔ اوہ جن آ، اوہ کچھ وی کر سکدا اے۔ اچھا، چلو جی، ہن واڑیے اندر جی۔ نہیں، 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 میرے مین سوال رہ گئے استاد جی۔ بھا جی، اوہنے کیہڑا تہاڈے اندر قبضہ لین جانا وا؟ تسیں گھر وی بھیجنا، میں کہندا ہر شے دی چلو، تسلی۔ کر لو پتہ، کر لو۔ ایہہ پیراں تے کاہدے نشان آ تیرے؟ یار بھا جی، حادثہ ہو گیا تہاڈے بھرا نال۔ کی ہویا؟ او بھا جی، میں ہن اک جگہ جان ڈیا سی، گھٹا مٹی میرے منہ تے اینا پے گیا، ہتھاں پیراں تے۔ میں اک جگہ نلکا دیکھیا، میں کہیا ہتھ پیر دھو لئیے۔ اوہ انج کر کے میں نلکا گیڑیا، پیراں تے پایا، سارے پیر میرے سڑ گئے۔ اوہو، اوہ تے جناں تے نا، اوہ پانی نہیں اثر کردا میرا خیال۔ بھا جی، اوہ نلکا لک والا سیگا۔ اچھا، اچھا۔ سڑک بنن ڈئی سی، میں پیر سارے ساڑ بیٹھا۔ اچھا، میں اودوں تاں سمجھدا رہیا پتہ نہیں تکل لٹدے کتے گارے چ پیر۔ نہیں، نہیں بھا جی، وہ جن ہے، وہ کوئی محلے کا کوئی آوارہ لڑکا نہیں ہے۔ اچھا، ہو گیا جی، واڑیے اندر۔ آخری سوال اے جی۔ جن بادشاہ، تینوں موسم کیہڑا پسند اے؟ ہائے، ہلکی ہلکی ٹھنڈ ہووے، ہائے۔ تیرے بھرا نے جیکٹ پائی ہووے، تیرا بھرا ایدھروں نکلیا ہووے فن دنیا نوں، نال تیری بھرجائی ہووے جننی، اسیں دوویں جاندے ہوئیے، انج کر کے ہلکی ہلکی آئس کریم کھاندے ہوئیے۔ توں تے بل پتوڑی۔ ہاں، بل پتوڑی۔ گڈ، واہ، واہ، واہ۔ اج واڑیے جی اندر ہن۔ چلو جی۔ اک سوال میرا جی بھا جی۔ جی۔ اک منٹ، اک منٹ، اک منٹ، بچہ تھوڑا جیہا نال ہو جا، تھوڑا جیہا نال ہو نا۔ کیہنوں کہہ رہے او؟ اوہ جگہ تے دے نا اوہنوں نال۔ کیہنوں؟ بس، بس۔ بیٹھ، بیٹھ رہ، ایتھے ای بیٹھا رہ، کوئی ٹینشن۔ اچھا جی۔ ایتھے بہایا کسے نوں؟ ہاں۔ میل آ، فیمیل آ؟ موکلی اے۔ فیمیل آ؟ ہاں۔ اوہ جننی جے۔ پتہ کی، اوہنے آپ بٹھائی اے۔ تے خیر اے، میں وی، میں کہنا جگہ تھوڑی ڈگ نہ پوے۔ جنا، تیری غیرت کیوں نہیں جاگن ڈئی؟ تیرے رشتے دار کتھے بیٹھی آ؟ تے تسیں بٹھائی کیوں پہلے؟ پہلے بٹھا لیندے، بعد چ غیرت جاگ پیندی تہاڈی۔ اوہ آپ ای آ کے بیٹھی سی۔ چلو، ہاں جی۔ سر، اک سوال میرا رہندا۔ ایہہ کنے ٹگے والے جن نیں؟ او بھائی، وہ ملک ہوتے ہیں، وہ ملک برادری ہوتی ہے، اک ٹگے والے، دو ٹگے والے۔ یہ نہیں ہے، یہ جٹ ہے۔ اچھا۔ ہاں جی۔ ایہہ بھا جی، ایہدے اندر کوئی روں پنجن والی مشین لگی اے کہ ایہہ منہ چوں کڈھی جاندا بنا بنا کے؟ آہا۔ وڑ جا، وڑ جا اندر ہن۔ بابا جی، 10 منٹ ساہ وی لے لیندا، کدی واڑی جانا، کدی کڈھی جانا وا۔ جن بدتمیز وی اے۔ آہو۔ ہاں جی۔ جن، تینوں آخری سوال پچھنا چاہنا، تیری برتھ ڈے کس تاریخ نوں ہوندی اے؟ برتھ ڈے میری ہیگی آ 9 ستمبر۔ عمر کنی اے تیری؟ 970 سال۔ شادی شدہ ایں کہ غیر شادی شدہ ایں؟ میرڈ آں۔ اگے جیہڑا اوہنے دسیا، اوہ بڈھی لے کے تے جانی، اوہ تہانوں سمجھ نہیں آئی؟ اوہ تاں بھرا۔ اچھا۔ جن بادشاہ، لو میرج کیتی کہ ارینج میرج کیتی؟ لو۔ جن نہ ہوندا تے کی ہوندا؟ اوئے، فیر اچھا کرکٹر ہوندا۔ ہاں، واہ جی۔ فاسٹ بولر بننا چاہنا جنا؟ سپن۔ کیوں نہیں بنیا؟ تیرے خواب ادھورے کیوں رہ گئے؟ بھا جی، چھوٹے ہوندے کم تے پے گئے، ابا جی فوت ہو گئے۔ ابا جی میرے بڑا اچھا کم کردے ہوندے سیگے، لوکاں نے کم توں کڈھ تا اوہناں نوں فیر۔ والد صاحب کی کم کردے سی؟ ابا جی اڈن والے قالین ویچدے سیگے بھا جی۔ اڈن والے قالین ویچدے سی؟ اوہ جیہڑے جناں والے، جناں والے۔ کوہنور تسیں سدھے جاؤ۔ اچھا، ہن مینوں اوہ اک بوکر ہوندی جیہڑی بوکر اے لے کے، تے اوہ مل جائے گی مینوں کتوں؟ بھا جی، ہیگی اپنے کول۔ اچھا، اوہ جیہڑا پھل جھاڑو ٹائپ۔ لیکن ہن دور جدید آ گیا وا، ہن اوہ بوکر اسیں بند کر تی آ، ہن اوہنوں پیپ چڑھا کے چھوٹا برش بنا تا وا لما جیہا۔ ہاں، اوہ اینج پھڑ کے تے اوہ اینج کر کے جانا۔ ہاں، اوہ مینوں چاہیدی کتے۔ مل جائے گی تہانوں۔ سر، میں سدھا ہو جاواں، بیٹھی اے اوہ تہاڈی۔ ادھر آ گئی، اپر آ گئی۔ اچھا، ادھر آ گئی، چلو ادھروں سدھا کرنا۔ ٹھیک، چلو۔ سر، واڑاں؟ اک سوال پچھ لے۔ یار، اوہ وڑوا لا ہن یار، ہن کنی کو دیر لگنی اے؟ میں ویریفیکیشن توں بغیر۔ او یار، تے توں کیہڑا اللہ معافی دیوے، اوہدے نال کی کرن لگا توں یار؟ اوہدے کول، چلو پچھو آخری سوال جیہڑا ہیگا۔ سوال ایہہ اے، جن یار، سم کیہڑی یوز کر رہے آ؟ دیو فون۔ تم ہی تو ہو۔ ہاں، سب کہتے ہیں۔ یار، اوہنے جن دی پوڈکاسٹنگ شروع کر لئی۔ او یار، ایہہ کی کر رہے آ؟ ایہہ نال کوئی پناں لپیٹ رہے آ کوئی؟ ہاں، میرے خیال۔ جن راجا۔ او راجا کی یار، میں تیری اک تے کلماں ہولیاں کرتیاں راجا۔ جن دا اک مقام آ یار، دس بابا اوہی گل فیر۔ مینوں نہیں پتا توں۔ اچھا، توں پھڑیا، ایہدے قابو کداں آیا توں؟ بھا جی، ایہہ بڑی لمبی سٹوری آ۔ اک نا بیڑی دے تھلے تہاڈے بھرا نے سوسو کرتا۔ ہاں، دھار بازی۔ توں کیتا؟ ہاں جی۔ تے ایہنے پھڑ لیا تینوں؟ ایہنے میں پھڑ لیا۔ اوئے یار، جن اوتھے چمبڑدے جتھے کوئی انسان ایہو جیہی حرکت کرے۔ توں تے آپ جن آ۔ میں اوہدا ہلے کچا سیگا۔ میں پرماننٹ نہیں سی ہویا ہلے۔ آہو۔ پلیت جن میں پھڑدا، پلیت جن۔ تہاڈے بھرا دے کاغذ نہیں سی بنے۔ میں ایتھوں کاغذ بناؤن وی آیا سی چراغ دے۔ میرا چراغ نام نہیں سی نا آیا میرے۔ ہاں سچ، وہ تو آپ کا وہ چراغ کدھر ہے؟ اوہ بھائی سوہرا سی، لے لیا اوہناں نے۔ تہاڈے کول نہیں ہے کوئی؟ میرا اپنا چراغ ہی نہیں ہیگا۔ اوئے ہوئے۔ اوئے ہوئے، بابا جی، ایہنوں چراغ تے لے کے دیو۔ نہیں، نہیں، بوتل چ رہندا۔ اچھا، آپ بوتل پہ رہتے بھائی؟ بھا جی، کوئی بندہ بوتل چ نہ رہوے، بڑا عجیب کم ہوندا بھا جی۔ کیوں؟ ایہہ بوتل سرہانے رکھ کے سوندا وا، تھلے پئی ہوندی آ، اوہ بلیاں مینوں چھیڑ کے نہ کدی، مینوں ڈر بہت لگدا فیر۔ لیکن اتے ہن میں دو سوراخ کیتے تے ہوا لگدی رہندی اے۔ اوہ سوراخ کی، ٹھوڈا وجدا، کڑکڑ دی آواز آؤندی، نیند نہیں آؤندی، ساری دیہاڑی کھلو کے سونا پیندا بھا جی۔ جن میاں، توں اپنے شناختی کارڈ دیاں کاپیاں دے، تینوں ایتھے فلیٹ کرائے تے لے دینے آں۔ کتھے بھا جی؟ ایتھے جتھے کہیں گا۔ اپنے مائی بڑھے دا نکاح نامہ لے آ، اپنے شناختی کارڈ دیاں تن کاپیاں لے آ، تینوں ایتھے فلیٹ۔ ایہدے اک لے کے دتا سی مینوں، ایدھر کوئی ہے کوئی رئی آباد پرلی سائیڈ تے۔ اوہدے چ بھائی ڈر ہی بہت لگدا سیگا، سایہ سی اوتھے کتے۔ او بھائی جان، آپ پہلے اس کے اندر جائیں نا، چیک کریں، کوئی روحانی مسئلہ تو نہیں ہے۔ سر، اوہدی گل تے غور کرو، کہندا میں رئی آباد رہیا، اوتھے سایہ سی، مینوں ڈر لگدا سی، ایہہ کیہڑا جن اے؟ بھائی جان، اس نے یہیں پہ بیٹھ کے آپ کے اندر جانا ہے، آپ کی چیزیں چیک کرنی ہے کہ آپ کو اندر کوئی روحانی مسئلہ تو نہیں، کسی نے کچھ کیا تو نہیں۔ بابا جی، بسم اللہ کرو، بھیجو۔ اس جن نوں میں 22 سال کن پھڑاواں گا، کیونکہ میری مندا نہیں پیا۔ میں تینوں کہیا اندر چلا جا۔ ایہنوں میرے اندر نہ بھیجنا استاد جی، میرے اندر کتابوں کے سوا کچھ بھی نہیں۔ او یار، ٹھہر جا اک منٹ۔ تیرے بابا جی، ایہدے اندر وی وڑ جاواں؟ او منہ لپیٹ کے وڑ جا، کوئی نہیں خیر۔ ہتھاں تے شاپر چاڑھ لئیں، وڑ چل۔ جاواں ایہدے اندر؟ چلو یار، چلو جاؤ جلدی۔ آ وی آ ایدھر یار، آ جا، وڑ جا، جلدی کر۔ او بھائی، اس نے ویسے ہی وڑ جانا ہے۔ اوتھے بیٹھے ہوئے؟ ہاں جی، اللہ معافی دے، توں تے، بند کرو اس کو۔ شعاعاں دا چکر۔ جی۔ جاواں جی؟ وڑ جا۔ او یار، سدھی طرح کتے وڑ وی یار۔ سدھی طرح کتھے آ گیا اے؟ کتے گندے نالے چ چھال ماری نے، انج کون وڑدا بندے دے اندر یار؟ جنا۔ تیری مرضی نچا بیلیا، چل۔ کتھے آ گیا؟ کوئی پتہ نہیں، نھیرا ہی نھیرا اندر، پتہ نہیں کوئی کنکشن کٹ گیا۔ ایداں کر توں نا، منہ تھانی ذرا ہتھ باہر کڈھ، تینوں میں ٹارچ پھڑاؤنا اک موبائل دی، اوہ لے جا نال۔ اپنے کہ اوہدے؟ او یار، تیرے کول اندر کوئی موبائل مبول ہیگا تے اوہ بال لا اوہدی لائٹ۔ بھا جی، کوئی اندر روشنی نہیں ہے، لگدا وی کتے ہلے پنڈ وسیا ہی نہیں ہیگا بھا جی۔ بہت کم خراب اندر، بہت۔ اک منٹ، میں ایہنوں بچہ لائٹ دینا۔ لائٹ؟ ہاں۔ جنا۔ ہاں جی بابا جی۔ مٹھی بند کر۔ کھول۔ کی آ ہتھ چ؟ ککھ وی نہیں۔ لائٹ سیگی یار۔ بابا جان دے، کاہتوں فلماں سنائی جان ڈیا، اندر کتھوں لائٹ آ گئی یار؟ او یار، اوہناں نے جادو نال تیرے ہتھ چ لائٹ پھڑائی آ۔ او سر، میری گل سنو، ایدھروں دی لائٹ نہیں ہونی، ایہنوں کہو روشن دان تھانی چلے جائے۔ نہیں، نہیں، میری گل سنو۔ جن صاحب، تسیں ذرا ویسے ہی ہتھ تسیں ٹوہ کے چیک کرو، کوئی تہانوں کوئی مسئلہ تے نظر آ رہیا آ گردے؟ بھا جی، ایہہ بندہ اندازے نال ہی زندہ پھرن ڈیا وا۔ روشنی گھٹ آ جن بادشاہ۔ ہاں جی۔ انج کر کے تھلے نوں سویپ کر تے اوتھوں برائٹنس ودھا لا۔ اچھا جی۔ ہاں، اندروں انج کر کے نا، تھلے نوں کر کے تے برائٹنس چک لا تھوڑی۔ ہاں۔ نہیں جی۔ اوئے میں ہوائی چیزاں واں، توں ہواوے دا بنیا، ٹھہر اک منٹ۔ اوئے کچھ لبھا؟ اوئے ایتھوں پیر تے نہ کھبو یار۔ بابا جن صحیح بھیج یار۔ ایہہ دھنی کٹ کے نا تھوڑی جیہی تے اوہ چیر لے تے اوہدے چ اپنا لائٹ لے لے تھوڑی جیہی۔ ایہہ کی اے؟ ہیں؟ کی اے؟ او خوراک والی نالی نا بت۔ مینوں کوئی سمجھ نہیں آن۔ او یار، توں اوہدے چیک کر، کوئی اندر چیز، کوئی روحانی، کوئی نوں کسر تے نہیں۔ اج میں تینوں دسدا، پھیپھڑے نوں ہتھ پا۔ ہاں، ٹھیک آ؟ اوکے۔ جگر چیک کر۔ اوکے۔ سجا گردہ چیک کر بچہ۔ کی اے؟ اوکے بابا جی۔ کھبا وی چیک کر۔ بابا جی، ایہدا کھبا گردہ نہیں ہے۔ کتھے گیا اے؟ اوہ مینوں نہیں پتا، ایتھے ادھی اٹ جیہی پئی اے بس۔ آہ خوراک والی نالی آ جیہڑی سینے چ ہوندی آ، پھیپھڑیاں دے وچ۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ کی کر رہے آ؟ ایہہ مٹر پھسے نیں، ایس بچے نے آلو مٹر کھادے نیں۔ اوہ ویکھ لو جی، تہاڈا جن میری خوراک والی نالی اے کرن ڈیا لا لا کے۔ او یار، میری گل سن، کوئی کسر تے نہیں نظر آ رہی؟ ایہنوں جیہڑی کسر اے، میں اگر دس دتی، تسیں ساریاں نوں چھتر مارنے نیں۔ نہ، نہ، اوہ نہ دسیں۔ دس بچہ، دس۔ نہیں، نہیں، راز نہیں کھولنے۔ توں ایہہ دس کہ روحانی تے نہیں کوئی مسئلہ؟ ایہدا کسے نے کاروبار بنھیا اے۔ کتھے بنھیا اے؟ کھمبے نال۔ او بھا جی، کاروبار کیہڑا لیلا وا؟ میرے کہن دا مطلب آ وی ایہدا کاروبار بنھیا اے، ایہدا گڈا دتا کسے نے۔ او یار، اندر چیک کرنا، کاروبار بنھیا تے بابا جی دسن گے۔ توں کھول دے، اندر وڑیا تے آئیں آں، لگدے ہتھ کھول دے جیہڑا بنھیا۔ میں کھول تے دواں، لیکن ڈبل گنڈھ آ بھا جی۔ دنداں نال کوشش کر لا۔ ہاں، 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 بہت اچھے۔ لو جی، ایہنوں کوئی مسئلہ نہیں، روحانی ایہی مسئلہ، کسے نے ایہدا کاروبار بنھیا باہر۔ چل، آ جا، باہر آ جا۔ منہ تھانی باہر آئیں بچہ۔ اوکے۔ چلو جی۔ لو بابا جی، ایہنوں کہو ذرا ایہدے گھر جاوے ہن۔ ایہناں دے گھر جا ہن۔ میں بوتلاں بوتلاں منگا لواں پہلے، کیونکہ مہمان آ ساڈا، جن بھرا وا لگدا، میں گھر گھر کر۔ او نہیں، نہیں، میں باہروں موڑاں۔ یار، میرا خیال وہ نظر نہیں آتا، اس نے نظر نہیں نا آتا بابا جی۔ نظر کسے نوں نہیں آئے گا۔ نظر نہیں آؤنا اوہنے۔ گھر چلا جا تے چلا جا گھر۔ کتھے آ گیا؟ بابا جی، میں تے گھر تک نہیں جانا، میں باہروں ہی مڑ آؤنا وا، تہاڈی مہربانی۔ نہیں، دیکھ کے آنا بچہ۔ بابا جی، گھر نہ کہو اوہنوں، کہہ کوٹھی تے جا چودھری صاحب دی۔ گھر چھوٹے ہوندے۔ کوٹھی نوں مذکر کر لا۔ اوکے، کر لیا۔ چل جا اوتھے۔ بابا جی، ایہہ کیہڑا، اللہ معافی، ماشکی جن رکھ لیا تسیں؟ میرے واساں چوں جن کڈھایا۔ گھر وی ایہی مسئلے آ۔ بابا جی، بے بہا پوری کالونی چ ایہی مسئلہ اے۔ ایہدے گھر کوئی، بابا جی پچھو ایہنوں کوئی۔ ایہدے گھر کی کی مسئلہ، اوہ دس بچہ۔ بابا جی، پہلی تے گل اے، پیر پاؤندا ای ایں لگیا میں فیملی چ آ گیا۔ سارے ساڈے نالوں وی 3-3 فٹ اگے نیں۔ چارے کونے چیک کر، چارے کونے۔ بابا جی، ڈر لگ رہیا مینوں ایہدے گھروں۔ ڈر ای تے لاہنا وا۔ بابا جی، نہیں۔ یار، ایہدے گھر کی کی پیا ذرا بابے پچھ لو کہ فریج، اے سی، ایہدے کول کنی کو ملکیت آ؟ ٹھیک۔ چارے کونے چیک کر بچہ۔ کر لئے چیک بابا جی۔ کی کی پیا اے؟ ککھ وی نہیں۔ ایہہ ترپال لاہ کے سون والی قوم اے جی۔ فریج، اے سی؟ ایہناں دے گھر ککھ وی نہیں، اے سی والے نین نقشے نہیں ہیگے۔ اے سی کتے لوایا سی پچھلے دناں چ، پٹھا لوا لیا ایہناں نے، سارے سڑ گئے نیں۔ او بھائی، ساڈے ہر کمرے چ اے سی، اٹیچ باتھ، تھلے ٹائلاں، اتے سیلنگ ہوئی، کتھے وڑ گیا توں؟ اوئے، تہاڈے ہر کمرے چ اے سی ہونا اے، لیکن اے سی لگا نہیں ہونا۔ توں ذرا کوئی نشانی دس وی گھر ایہنوں پتا لگے وی اوہی گھر آ۔ اوکے۔ نشانی دس، کتھے کی پیا وا؟ بھا جی، ایہہ نکر وڑدیاں ای کوڑے the crate آ، اوہدے چ پیمپر ای پیمپر وا، تہاڈا گھر نہیں؟ او نہیں بھائی، جیپ کھڑی اندر کالے رنگ دی۔ او بس کر دے، جھوٹا نہ کر، ہن جیپ کتھوں آ گئی تیرے کول؟ میرے بھرا نے رکھی استاد جی، دبئیوں آیا اوہنے۔ او بس کر دے اوئے، تیری جیپ سڑ جانی آ۔ نہ کر۔ نہ کر، نہ غلط کر۔ نہ یار، نالے جن دی بددعا بڑی بری ہوندی اے، ایداں نہ۔ اک جن دی بددعا تے اک لیبر کونسلر دی بددعا سدھی۔ میں کہنا ہن دس مینوں۔ اتے چھت۔ جیپ کھڑی، جیپ؟ نہیں بابا جی، کوئی جیپ نہیں کھڑی۔ چھت تے باغ بنایا ہونا ایہناں نے۔ ہاں۔ بھا جی، معافی دے دیو، چھت کیہڑی؟ اک ٹی آر انج کر کے لمکن ڈیا، چھت تے ہے ای نہیں۔ وڈے کمرے چ ویکھ۔ وڈا کمرہ کیہڑا؟ اکو ای کمرہ اے، ایہہ منجی تے منجی کیتی ایہناں نے۔ با، ایہی گھر آ۔ صحیح پہنچ گیا، ایہی گھر آ، مینوں پتا نا، میں ویکھیا وا۔ فانوس ٹنگیا کہ نہیں ویہڑے چ، فانوس لائٹاں؟ اوئے، فانوس۔ فانوس تے نہیں ٹنگیا، سریے انج ٹنگے نیں جیویں تلواراں ٹنگیاں ہوندیاں۔ اچھا بابا جی، بلاؤ واپس ایہنوں، بلاؤ ذرا اک واری۔ ایدھر جانا وا بابا جی، ایدھر وی بھیجنا اک واری۔ کدھر؟ کیوں، تہاڈے ول نہیں جا سکدے؟ پہلے اودھروں تے واپس آ جاوے۔ او آ بابا، بلا یار ایہنوں۔ نہیں، ہجے نہیں بلانا، ہجے میں کہنا اوہ کجھ دسن نہیں ڈیا، دل دے راز وی نہیں دسے۔ بابا، گھر چ کی کی آ، اوہ وی نہیں دسیا توں۔ ایتھوں کڈھ لا، تیری مہربانی بابا، میں کوئی 100 ودھ لے لئی، ایتھوں کڈھ لا مینوں۔ ایہدے والد صاحب کی چاہندے نیں ایہدے توں؟ ایہدے والد صاحب ایتھوں کجھ نہیں چاہندے، کہندے گھر نہ آوے بس۔ تے ایہہ اپنے ادارے توں کی چاہندا اے؟ ایہہ ادارے توں جو چاہندا اے، میں دس دیاں تے ادارہ تہس نہس ہو جاوے۔ ایہہ استاداں کول کی چاہندا اے؟ ایہہ استاداں کول صرف 25 نوں تنخواہ چاہندا اے، اس توں علاوہ کجھ نہیں چاہندا۔ پورا مہینہ چھٹی چاہندا اے تے آواز توں اگے نکلنا چاہندا اے۔ ٹھیک آ، واپس آ جا بچہ۔ نہیں بابا جی، کجھ ہور پچھو۔ ساڈے کول ایتھے اک فیصل رامے ہوندا، ذرا اوہدا تے دسیں۔ اوہدا نہیں دسنا بچہ۔ اوہدا بابا جی میں دس دیندا اوہدا کی مسئلہ اے۔ اوہدے رکھیا میں واں، میں رکھیا۔ نہیں، نہیں، دس ذرا۔ اوہدے ذہن چ ایہہ ہوندا کہ میں 28 دن مذاکرات تے رہواں، 2 دن ایتھے انجوائے کراں، مینوں ٹی ٹائم چ نہ آنا پوے۔ تے تنخواہ؟ تنخواہ مینوں استاد ودھا کے دوے ہن ایس واری۔ تے مشاعرہ؟ اوہدا مشاعرہ ہوندا، مینوں آپے تیار کر کے دے تے میں کراں کُراں کوئی نہ، میں کہاں میرے دو تیار آ بس۔ اچھا، مذاق راہ چ ٹھیک کم کر رہیا۔ مذاق راہ چ ٹھیک کم کر رہیا، کیونکہ اوہناں نے ٹھیک کر کے رکھیا ہویا، سنگل پایا ایڈا موٹا، جان آؤن کتے نہیں دیندے، سگرٹ وی سیٹ تے پیندا۔ تے ایہہ مطلب ایتھے بہت گھٹ ہوندا، مینوں پتا لگا اوتھے ٹائم کم 2-3 دن دا ہوندا وا، سانوں 15-15 دن کہندا میں اوتھے آں۔ اس طرح تہانوں گولی دے رہیا، 21 تریک نوں آ کے تہاڈے کول، 24 نوں آ کے کہندا میں اج آیا تے میسج پرانے دکھائی جاؤگا، ویکھو استاد جی، آہ ویکھو استاد جی۔ یار، اوئے، جن۔ بھئی، ایہہ واقعی جن آ بھئی۔ جن بھائی۔ گستاخا، گستاخا۔ اک منٹ، اک منٹ۔ آہ جن میں اک ہور کڈھیا، ایہدے کول میں پچھاں گا۔ مٹھے دے بارے چ دس بچہ۔ ہاں۔ اوہ کی چاہندا اے؟ جنا، جنا، توں آ گیا اس بندے دے اندر۔ دس ذرا مٹھا کی اے؟ کی سیگا؟ ایہناں نے تے کہنا مٹھا بہت وڈا سٹار آ، تہانوں بولن نہیں دے گا۔ ایدھر جن بھیجو بابا جی۔ رہن دے، رہن دے، میں جن ایدھروں کڈھ لیا۔ لے بچہ۔ اوئے جنا، جنا، ساریاں دیاں گلاں سمجھ رہیا توں۔ ہاں۔ ساریاں نوں نظر وی آئے گا توں۔ ہاں۔ مٹھے دے بارے دس۔ منافق اے۔ منافق اے، منافق اے، منافق اے۔ اے جانی صاحب، جن واپس کر لو، ایہناں نے تہاڈی ٹیم لڑا دینی جے۔ ہور پچھ۔ آ تیرا کمرے چ جا، سجاد صاحب دے کمرے چ جا۔ ہائے، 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 کروڑاں روپیاں دا سامان پیا ای۔ اوئے، باہروں لاک لگا ای۔ اوئے، ایس واری شرٹاں وی کسے نے نہیں دتیاں۔ بھئیاں ساریاں دی شرٹاں لیاندے، کسے نے نہیں دتیاں۔ ہائے۔ جن کڈھ وی لیا، فیر بولی جان ڈیا۔ جن میں کڈھ لیا، فیر بولی جان ڈیا۔ جنا۔ ہاں جی۔ دے گھر دانے، اوہناں دے کملے وی سیانے۔ مینوں نہیں بلایا؟ بابا جی۔ ہاں جی بچہ۔ ایہنوں ذرا اک میں گھر دسدا، اودھر بھیجو۔ میں وی نال جانا۔ چلو، دسو۔ بھائی، ذرا جلدی بھیجنا۔ ایہہ ساڈے کول اک منڈا ہوندا جی، عباس۔ ہاں جی۔ اوتھے ذرا ایہنوں بھیجنا، اوہدا کوئی حساب لاؤنا۔ جنا، عباس دے بارے چ دس۔ عباس ولد۔ ولد کوئی وی لا لو۔ نہیں، نہیں، کوئی نہیں۔ مطلب ہن نہیں پتا تے کی کراں؟ کی ناں اوہدے والد صاحب دا؟ اوہدے والد صاحب دا ناں غلام حیدر۔ عباس ولد غلام حیدر صاحب۔ لیکن فیر وی پکا کر لیو کتوں غلام۔ چلو خیر آ یار، اسیں کیہڑا وی۔ ٹھیک اے بچہ۔ دیکھ لو، ایہی آ کہ میں اپنا لکھ لواں۔ نہیں، نہیں، ولد غلام حیدر صاحب۔ دس ایہدے بارے۔ ایہہ اوہنوں کی رولا وا؟ اوہدا کوئی دماغی مسئلہ یا اوہنوں کی، اوہدا بنھیا کسے نے کاروبار، اوہنوں سمجھ کیوں نہیں آؤندی؟ اوہ لیٹ کیوں آؤندا وا؟ ہیں جی؟ اوہدے سارے مسئلے حل ہو جان گے۔ کداں؟ اوہنوں چھت تے جان توں ہٹا لو۔ اوہ چھت تے بہت جا رہیا اج کل۔ اوہ جیہڑا نہیں سی نظام؟ اچھا۔ اکھاں چار۔ چھتے لان جاندا اے۔ اشارے۔ ہاں۔ ہاں، ہاں۔ اکھاں۔ نہ، بچہ۔ اکھ مٹکا بہت کر رہیا اج کل اوہ بچہ۔ ہاں۔ عشق مشوکڑیاں۔ جنا، واپس آ جا، ذلیل کرانے آ بچے نوں۔ بابا، 10 منٹ سائیڈ تاں دیا کر، اوہی گل فیر۔ واپس آ جا۔ بابا جی، اک پچھنا صرف۔ ایہہ جانی صاحب دے کمرے چ اک واری بھیجیو، ایہناں نوں بھیجدا۔ بھیجدا، بھیجدا۔ بھیجیں ذرا یار، بھیجیں۔ اوئے، اک ہور منڈا وا، نونی چینی جیہڑا وی اے۔ ہاں جی۔ اوہدے بارے چ کی رائے اے جنا تیری؟ اوئے ہوئے ہوئے، ایویں تے گھر دے وڑیا ای، آہ کندھ وجی فرنٹ والی میرے، ایڈا چھوٹا گھر، اللہ۔ یار صاحب۔ اوئے کتے کھل کے پھرن جوگی وی جگہ نہیں ہیگی بابا جی، ایہدے گھر نہیں میں جا سکدا، سوری۔ اچھا جی، مینوں پچھ کے دسو کہ ساڈے ایتھے آفس دے وچ ذرا سارا پھرے، پورا حساب لاوے۔ ٹھیک اے۔ تے اوتھے دسے کہ کوئی ایتھے تاں نہیں کوئی مسئلہ۔ جنا۔ ہاں۔ پورے دفتر دا جائزہ لا کے دس، کتھے کی مسئلہ اے؟ کیمرہ میناں تک دس مینوں۔ آہ جیہڑے دو نویں آئے آ، ایہناں دے بارے چ وی دس مینوں۔ نویاں دا تے ہلے مینوں پتا نہیں، میں ہلے چیک نہیں کیتی، نبض نہیں پھڑی۔ اک پرانا کیمرہ مین منڈا زبیر رکھیا، اوہدا بڑا پلی ورگا منہ اے، اوہ ایں، اوہدا بڑا مجبور سنگھ ورگا منہ اے، اوہدا چھوٹے تالے ورگا منہ اے بابا جی، ایں لگدا بس دے پائیدان ورگا دا منہ اے، ایں ڈھلا جیہا منہ لے کے بیٹھا، برکی اتوں دی پاؤندا اے، انج کر کے۔ شراز کی جا رہیا اے اندر؟ شراز اک بہت اچھا ایڈیٹر، لیکن بابا جی اوہ محنت نہیں کر رہیا ہلے۔ ہائے، ہائے، ہائے۔ یار، سب توں زیادہ اوہ محنت کردا وچارا، اوہ کسے نال گل نہیں کردا۔ بابا جی، جن تہاڈا پھکا، ایہنوں نہیں صحیح گل دا پتا لگدا۔ اچھا، کسے نال گل سر، ایہناں نوں جن صاحب نوں کہنا، فیصل رامے دے گھر جاوے، سجاد جانی صاحب دے روم چ جاوے، اوتھے کی دبیا جیہڑا 6 گھنٹے اٹھدے نہیں، ایہہ وی ذرا دس۔ اک سیکنڈ، میں جا رہیا سجاد جانی صاحب دے روم چ۔ آہ سٹار 9 دباؤنا جی ذرا۔ آہ کوڈ آ تہاڈے موبائل تے۔ کی مطلب، توں اوداں ای چلا جا؟ لاک لگا نا۔ سر، پتا کی، اوہ جیہڑا تہاڈے موبائل اوہ لگا نا لاک آٹومیٹک، اوہ جن نوں وی پتا وی سٹار۔ نہیں، نہیں، اوہ اس لئی میں باہروں منگوایا، اوہ جن وی نہیں اندر وڑ سکدا۔ صحیح گل۔ اوہ کل نوں کھولو، فیر جاواں دیکھاں میں۔ چل، میں کھول دتا، لے پھڑ، چل۔ جا۔ چل، اندر جا۔ پرفیوم چک کے لیا، بابے نوں دے اک۔ بابا جی، اللہ جھوٹ نہ بلائے، اکلے بندے دا اینا کھلارا نہیں ہوندا۔ ایہہ لازمی شاگرد چولاں ماردے نیں، شاگرد کپڑے کپڑے یوز کردے نیں ایہناں دے۔ ہاں، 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 واہ، واہ۔ بابا جی، طرح طرح دیاں خوشبوآں، طرح طرح دے عطر، طرح طرح دیاں پرفیوماں رکھیاں نیں ایہناں نے۔ ہاں۔ پر ایہہ شیمپو اپنا نہیں استعمال کردے بھا جی؟ آ جا، باہر آ جا۔ آہ شیمپو کیہڑا وا؟ باہر آ جا، میں دسدا تینوں۔ بس، بہت اگے نہیں جانا، باہر آ جا۔ اچھا بھا جی، آ گئے۔ شہد وی پیا وا اتے۔ بھا جی، پیا۔ او شہد کیا کتے پیا ہووے، باہر آ جا۔ شہد دے بارے دسیں، اصلی اے کہ جعلی اے؟ صحیح دس۔ اک منٹ۔ چینی مکس اے جی۔ بے غیرتی نہ کر بچہ، سب توں اچھا تے خالص شہد آ۔ صرف اوتھوں پرفیوم چک کے لیا اک۔ ایہنے جیگوار نوں ہتھ پاؤنا ای۔ چک لیا بابا جی۔ ایہہ تھوڑا میرے وی لا۔ کی گل بابا جی، صبر نہیں ہیگا؟ چل۔ ایہناں دے اندر بھیجو جن نوں۔ اندر، ایہناں دے اندر میں بھیجنا واں۔ ہاں۔ جا جانی صاحب دے اندر۔ او میرے اندر کچھ بھی نہیں ہے، میری بات سن۔ ایہنوں چھڈ دے تے مگر۔ میں حکم، میں حکم، میرا حکم۔ اندر جا دل چ۔ باہواں پھڑ لے، توں اندر وڑ۔ وڑ جا اندر۔ باہواں پھڑ لے، بابا اودھروں بانہہ پھڑیں۔ اوئے جتی باہر لے۔ اوئے۔ وڑ جا اندر۔ اوئے نہ، اوئے۔ وڑ۔ جن۔ وڑ گیا بابا جی۔ کی نظر آیا، کی نظر آیا؟ بابا جی، دل دا صاف بڑا آدمی ایہہ۔ نہیں یار، نہیں، کسے نے نہیں مننا، نہ کر۔ اوہناں نے کہنا اپنا بندہ جان کے کہوا رہیا، نہ۔ تے تنخواہ تے مل گئی آ۔ صحیح صحیح دس۔ بابا جی۔ بابا جی، ایہہ موکل بدلو، ایہہ تاج پوشی کر رہے۔ بابا جی، میں سنو گل، کوئی غلط گل کر کے ہن مینوں کڈھوا نہ دینا، تہاڈی مہربانی۔ مٹھے، نہیں نکلدا توں۔ او یار، باہر نکل میرے چوں۔ دل چ کی اے جنا؟ کی اے دل چ؟ بابا جی، نہ پچھو۔ کیوں نہ پچھاں، دس۔ دل دے وچ کوئی 25، 26 لوریاں نیں بابا جی۔ اچھا، میں تینوں 13، 14 کہیاں، کہہ۔ مینوں پتا نا اینیاں کو نکل آؤنیاں۔ آئے ادھروں چھڈ توں۔ اچھا، پہلاں دس۔ اچھا جی، 25، 26 نیں فیر؟ تے سب دے نال سچی محبت اے۔ چھیتی چھیتی باہر آ جا، ایویں کسے نوں پچھان نہ لئیں وچوں۔ لاہ لئیے کپڑے کپڑے، فیر اوہی گل، فیر آہ ذلیل کرن واسطے تسی سارا کجھ پاؤندے ہوندے سانوں۔ میں کوئی گل ہی نہیں کیتی۔ میں پچھان نہ لئیں، کی مطلب؟ چل، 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 کوئی گل نہیں۔ نہیں، نہیں، ہاں، کیہڑی گل؟ نہیں، مطلب، ہو سکدا توں کتے پہلے دیکھیا ہووے کسے نوں تے۔ او یار، کئی پچھان جا۔ جنا، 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 ڈن۔ دل دے وچ ہی رہ۔ اوہنے کڈی چھیتی غیرت سکپ کیتی۔ اچھا۔ دل دے وچ رہ، دل دے وچ رہ۔ اچھا، جن، ایہناں نے باہر ہون دا، سیٹل ہون دا جیہڑا کہیا وا، اوہدا دس۔ ایہہ 10 دن پاکستان تے 20 دن دبئی والی گولی دے رہے نیں شاگرداں نوں۔ لیکن ایہناں نے مہینہ پورا ہی دبئی رہنا۔ کم ہی کم کرائی جان ڈئے۔ بھابی دے تے کیہڑے بندے کول اے؟ جنا۔ ہاں۔ اپنے شاگرداں دے بارے کی سوچن ڈئے نیں؟ بڑا اچھا سوچدے نیں، کہندے نیں میں ساریاں نوں کوٹھیاں کاراں لے کے دینیاں نیں۔ ہائے۔ لیکن شاگرداں دے کولوں ایہناں نوں وفا مل رہی اے فی الحال۔ فرید دے بارے چ کی سوچن ڈئے آ؟ اچھا سوچدے نیں، کہندے نیں وڈے چینل تے سیٹ ہو جاوے، ادھر وی کری جاوے، اودھر وی کری جاوے۔ ہاں۔ تے اوہ کی سوچ رہیا اے؟ اوہ کہندا میں اودھر ہی کردا واں۔ او تیرا بہت پٹا۔ ہاں جی، ایہہ جنا۔ ہور کہندا کہ دبئی جا کے میں اودھر وی کراں گا، میرا فرید صابری آفیشل وی چل جائے گا۔ میں سلمان دے نال رل کے شو کری جاواں گا، پلاننگ ہو گئی اے۔ اوئے جن۔ اچھا یار جن۔ ہاں۔ باہر آ۔ آہو، ہن تے میرے جگر دا ٹکڑا بن گیا۔ آ گیا جی باہر۔ باہر آ جا۔ نہیں، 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 دل چ ہی رہ، دل چ ہی رہ۔ میرا حکم اے، دل چ ہی رہ اجے۔ دل چ یار، میں ہور گلاں اوئے، اللہ دی قسم، جو پچھے گا میں صحیح دساں گا، میں ڈائریکٹ پچھ لے۔ نہیں، نہیں، جن توں جن کولوں پچھن توں جن تنخواہ توں ڈردا صحیح نہیں دسن۔ دس یار جن۔ نہیں، نہیں، تنخواہ تے کل سینڈ کیتی میں۔ نہیں، کرتی اے؟ ہاں۔ لیکن مینوں تاں میسج نہیں آیا ہلے۔ اوئے، او جن توں آ۔ سوری۔ جنا، جنا، وڑ جا، وڑ جا اندر۔ ڈھڈ چ کی اے؟ ڈھڈ چ کی اے؟ ہیں؟ ڈھڈ دے راز دس، کی اے راز؟ دل دے وچ۔ اوئے ہوئے ہوئے۔ ڈھڈ چ کی آ؟ ڈائٹ شروع کیتی اے نا۔ او نہیں، جو سوچن ڈئے آ بندیاں دے بارے چ۔ او یار، توں ڈائریکٹ مینوں پچھ لے، تیرے ورگا بابا توں چول دنیا تے کوئی نہیں۔ گل اے، ہور سن لے میرے کول۔ نہیں، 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 سر، تسی جن، او جن، تینوں کڈا پھکا جن، جن تینوں لے جاواں گا دبئی، تے صحیح دس۔ سچی گل دس۔ یار، ہن کوئی نہ بولے، بس چپ۔ جن۔ ہاں جی۔ ہن توں میری مننی، باہر آ ذرا۔ آ گیا باہر؟ آ گیا۔ ساریاں نوں چھڈ، اپنی لائف دس، ایہدے نال کداں دی گزر رہی، تینوں ایہنے کتھوں پھڑیا، کی حالات نیں؟ کیا ہوا بھائی؟ بھائی جانی، قسمے خدا دی۔ او کسے نے اج تک میرے کول ایہہ سوال نہیں پچھیا یار، پریشان تیرا بھرا۔ او بھئی میں کوہ کاف چوں کداں آ دھپکے جیہے کول میں کداں پھس گیا، کداں ایہدے ہتھے لگا۔ تیرے بھرا نے پاناں سیٹاں دے باہر نا سوہنی اک گیم رکھی ہوئی سی بلیئرڈ اپنی، چنگا بھلا کم سی۔ 500-700 روپے تیرا بھرا پھڑدا سیگا۔ ایہہ تیری ٹوہر سی، تیرے بھرا دی ٹوہر ٹپا سی، پورا سیگا۔ شریکاں نے مینوں کڈھ تا بھا جی برادری چوں۔ نہیں، ایہدے کول ہن تیرا ایہہ کی دیندا تینوں، کھان پین نوں کی دیندا؟ تے توں چمبڑ جا، کسے امیر آدمی نوں چمبڑ جا توں۔ کداں چمبڑ جاواں؟ میری چیپی خراب کر تی اس بندے نے۔ میں نہیں چمبڑ سکدا کسے نوں بھا جی۔ چیپی خراب۔ لیکن ایہہ مینوں منتھلی نہیں سی دیندے۔ منتھلی کاہدی دینی بھا جی؟ اوہ مینوں ہر کم تے اس بندے نے لوا تا، چھوٹے چھوٹے کم وی میرے کول کراؤنے۔ میں جن واں، میرا اوتھے لیول سی بھا جی۔ ہاں۔ اوتھے مینوں تن فل لگے سیگے۔ ہاں، ہاں۔ ایتھے مینوں ٹکے دا نہیں سمجھدا، پودینہ وی میرے کول منگواؤنا، چٹنی وی رگڑائی جاندا، مینوں کوڑا سٹیا جن بادشاہ، سویرے کین بھر لیا۔ اوہ مینوں رامو کاکا سمجھن ڈیا۔ سر یار، آپ میری بات سنیں نا، بابا جی، آپ یہ نہ کریں، اس کے قد کے حساب سے اس سے کام لیں آپ۔ میں جوت کٹے نیں۔ جوت کٹے تے اوہدے کول کیوں ہن؟ تے اوہدے کول مینوں ملازم چاہیدا اے۔ سر، اک منٹ، اوہدی چیپی، یعنی اوہدی پکڑ ختم ہو گئی۔ اوہ کہندا، میں نہیں چمبڑ سکدا، میری چیپی خراب کر تی۔ اچھا یار، میری گل سن نا، توں اج کل کسے وی بندے دے اندر وڑ جا، اوہنوں چمبڑ جا، اوہدے اندر رہنا شروع کر دے، آپے ای اوہ روٹی روٹی کھاؤگا، توں وی کھائی جی۔ بھا جی، میں جدوں دا پاکستان آیا واں، جس بندے نوں وی چمبڑیا واں نا، اگوں تن تن چار چار جن اوہنوں آلریڈی چمبڑے ہوئے آ۔ نہیں تے اچھا، یعنی کہ تے تسی رل کے رہ لو تے محبت نال، پیار نال۔ کداں رہ لئیے؟ جن منافقت ای اینی کردے، اگلے نوں کڈھن نوں پھردے آ۔ مینوں جناں نے کڈھایا۔ بندہ کوئی ویہلا نہیں تینوں ایس ٹائم؟ ککھ وی نہیں بھا جی۔ اس بندے نوں میں کہیا سی مینوں کتے چنگی جگہ کم تے لوا دے، ایہہ مینوں فوراً کڈھ دیندا۔ ایہنوں میں منتھلی دیندا واں، ہفتے the package لوا کے دتا اس بندے نوں۔ تے پچھلے مہینے نہیں دتی منتھلی۔ تے توں مینوں کیہڑا اوہ چ رہن دتا، کڈھ نہیں دتا فیر؟ اچھا یار، میری گل سن نا، ایہدا وچارے دا اک ایہہ وی رولا نا، ایہہ کسے نوں نظر نہیں آؤندا۔ توں نظر آؤنا شروع کر دے، توں نظر کیوں نہیں آؤندا؟ میں نظر آؤندا ہوندا سیگا۔ فیر؟ میری گرل فرینڈ سیگی بل پتوڑی۔ اچھا۔ اوہدے میں گھر دے باہر کھلوتا، اوہدا ابا کہندا، "اوئے، اگے توں مینوں ایتھے نظر نہ آئیں۔" آپاں نظر آؤنا ای بند کر دتا، صحیح۔ اگلے دی منی، آپاں کہیا، "نہیں یار۔" سیانا کم کر گیا جی۔ اس حساب نال تے فیر جیہڑا وی بل پتوڑی دے گھر جائے گا، اوہ جن ہو جائے گا، جے اوہدے پیو دی منے تے۔ بھا جی، چلو آپ ادھر بیٹھیں، ادھر بیٹھیں۔ میری گل سنو بھا جی۔ جی، جی، ادھر بیٹھ کے بات کریں پلیز۔ ایہدے کول میری جان چھڑا دیو۔ تریا کداں جن بھائی؟ ایہدے کول میری جان چھڑاؤ، میں، تسی اپنے کول رکھ لو۔ مینوں پتا ایتھے جیہڑا وی تہاڈے کول آؤندا، 2-3 مہینے چنگی صفائی کردا، مڑ کے سیٹ ہو جاندا تہاڈے کمرے چ۔ میری گل سنو، میری گل سنو، میرے کمرے چ کوئی نہیں سیٹ ہوندا۔ میری گل سنو، میں تہاڈے دکھ سارے دور جے اللہ کر دیوے تے فیر میں تہانوں اک کم دساں، پیسے وی تہاڈے ہون گے، ناں وی تہاڈا ہوئے گا، عزت وی ہوئے گی، اپنی عزت دی کماؤ گے۔ دساں؟ مہربانی بھا جی، تہاڈی بہت بہت مہربانی۔ تینوں جن بادشاہ میں اک تیرا یوٹیوب چینل بنا کے دیاں گا۔ لے بھئی، انساناں توں وی ٹپ گئی کم ہن۔ مہربانی بھا جی، مہربانی۔ ہاں، جنہاں نہ منی۔ ناں کی ہوئے گا اوہدا جی؟ اوہدا ناں ہوئے گا، کی ناں دسیا تسی اپنا دسیا سی؟ میرا ناں جی ہامون صدیقی۔ نہیں، نہیں، پہلے جیہڑا جٹ والا دسیا سی۔ اوہ سامری جٹ آ جی، برادر۔ سامری جٹ آفیشل۔ مہربانی بھا جی، بہت مہربانی۔ سامری جٹ آفیشل یوٹیوب چینل بنا کے دیواں گا، تسی کوک آف چوں اپنے ولاگ بناؤنے نیں۔ اوکے بھا جی۔ تسی دنیا دا وی جناں دی کی زندگی ہوندی اے۔ ٹھیک اے بھا جی۔ ٹھیک اے جی۔ اوہ بنا بنا کے ایتھے حیدر نوں سینڈ کری جائی، اوہ کری جائے گا۔ نہیں، نہیں، میں تہانوں سارا کوئی طریقہ دساں۔ موبائل ہے کوئی چنگا؟ بھا جی، اوہ وی تسی لے دیو، تسی جتھے کیمرے تن دینے آ، اوتھے اک موبائل لے دیو۔ چلو، میں اوہ وی لے داں گا، اک موبائل لے داں گا، تسی کوک آف چ نا سارے اوتھے کی ہو رہیا، اوہدے ولاگ بناؤنے نیں تسی۔ نہیں سر، اوہ نظر تے آؤندا نہیں ہیگا تے شراز ایڈیٹنگ کداں کرے گا؟ لیکن اوہ کوک آف نہیں رہندا۔ بھا جی، میں نظر آؤن والا کنکشن کرا لینا، اوہ کنکشن میرا کٹ گیا سی نظر نہ آؤن والا، اوہ میں سیٹ کرا لینا سارا کچھ۔ بھا جی، سس کول اے تے جن تسی۔ میں کہندا میرا نظر نہ آؤن والا کنکشن کٹ گیا سی۔ ایہنوں میں، چلو، تسی اوہدا جنا وی بقایا اوہ دے کے نا تے اوہنوں کہو جی نظر آؤنا شروع کرو۔ تے بھا جی، نال اگر تہاڈی اجازت ہووے، چینل تے اچار شیمپو دا وی کر لیا کراں تھوڑا تھوڑا۔ نمبر میں توں تہاڈا ای دے دوں گا۔ استادی کر رہیا۔ اپنا ای مال دے دیو نا اودھر وچ۔ لیکن ایہنوں میں جدوں کوہ لام توں پھڑیا اے۔ کتھوں؟ کوہ لام۔ کاف گاف لام، کوہ قاف اے نا۔ کوہ لام توں اگے۔ او یار، اوہ کہہ رہے جداں گاف بے لام نہیں ہوندا۔ ہاں جی، ہاں جی۔ اچھا، اوتھے تسی ایہنوں کوہ قاف تے لام توں پھڑیا۔ آہو۔ اچھا۔ یعنی کہ فیز 3، کوہ قاف۔ فیز 3، ہاں، کوہ قاف اگے لنگھ کے تھوڑا۔ ہاں، اوتھوں میں پھڑیا۔ ایہناں دے حالات اوتھے بہت خراب سی۔ ایہدی بڈھی ایہنوں ماردی سی، شک کردی سی۔ توں وی کوہ قاف دا سجاد جانی آ بئی بڈھیاں دے ہتھوں ذلیل ہو رہے آ۔ سر، ایہہ مینوں ایہہ دسو بئی ایہناں دے وچ وی ایداں ای ہوندا اے، بڈھیاں لڑ پئیاں تے؟ ہاں جی سر، اوہ وی پورے، اوہناں دی وی بھاونائیں، فیلنگز، اوہ ہے نیں، وجود آ، جاندار چیزاں نیں۔ اودھر تے ویکھو، یعنی ایہدی سس وی ہونی آ، فیر ایہدا مطلب سارا جی، جی۔ بھائی، سارا کچھ وا۔ میں سیلاب زدگان جن واں، اوتھے سیلاب آیا، میں ایدھر آ گیا بھا جی۔ اچھا، اچھا، اچھا۔ اور ایہہ تہاڈی حالت کیوں، کیہڑی دور چ ایداں ہوئی؟ مطلب کی؟ بھا جی، اس بندے نے مینوں لوایا ٹاٹا بازار۔ اج تک تہاڈے کول ہے لال محل چوک، اوتھے ایہنے مینوں کم تے لوا تا، کہندا لے شام نوں 5 وجے تک تیری ڈیوٹی، 8 گھنٹے ڈیوٹی کر کے گھر آ جایا کریں۔ بھا جی، میرے کول کپڑا جتی اینج ای، اوہناں نے مینوں ٹوٹیاں چوں بنا کے دتا سارا کچھ آ۔ لیکن میں جوت کٹے نیں، میری جن منن گے۔ استاد جی۔ تسیں اوہنوں چینل بنا کے دین لگے او، پہلے اوہنوں پچھ تے لو، اگے کوئی سوشل میڈیا تے کر رہیا کوئی گل تے۔ نہیں، نہیں، تہاڈا کوئی اگے وی کوئی ہے کوئی اکاؤنٹ؟ میرا ٹک ٹاک اکاؤنٹ ہیگا، میرے بھرا دا وی ہیگا۔ میرے بھرا the dialogue بڑا وائرل ہویا، انڈین فلماں دے وچ میرے بھرا the dialogue بولیا گیا۔ کیہڑا؟ زکوٹا گالاں کڈھدا۔ او اللہ۔ اوئے، اوہ تے اوہ کسے نے چرایا، کہندے بوٹا گالاں کڈھدا لا تا۔ اچھا بابا جی، ایہنوں غائب کرو ذرا پلیز، فیر میں تہاڈے نال کوئی گل کرنی۔ لیکن میں غائب نہیں کرنا، ایہنے آپے ای اٹھ کے چلے جانا۔ اچھا، ہن غائب ہونا کہ اوداں جانا؟ بوتل تازہ دنا۔ او یار، نہیں آؤنا اوہنے بوتل چ۔ اللہ کے بندے، کیا کر رہے ہیں آپ؟ چھوٹی سی بوتل۔ ہو جانی تاں۔ نہیں آ جانا، چھلیا۔ نہیں آیا جانا اوہدے کول، چھلے دے بچے کول نہیں آیا جانا، چھلے دے جن کول۔ میں جن باہنا۔ او رگڑاں لگ جانیاں نیں، چھلیا جانا وا۔ میں کہندا اندر آ جا جنا۔ او بابا، میں زخمی ہو جاؤں گا، فائدہ کوئی نہیں۔ یار، اوہنے پچھلے او یار، نہیں اوہدے کول آیا جانا۔ مینوں جگہ دس، کتھے جاواں؟ ایہدے چ۔ نہیں، ایتھے نہیں، ہور دس۔ یار، آپ اس کو غائب کریں نا، اس کو، میں نے کوئی بات کرنی ہے آپ سے۔ غائب ہو گیا۔ بھاجی، لو فیر، ہیں؟ اللہ خیر کرے، مزہ آیا بھاجی۔ جن وی۔ اللہ خیر۔ خیال رکھیں۔ اوکے بھاجی۔ ہاں جی؟ بچہ غائب ہو گیا جن۔ ہیں، ایہہ غائب ہو گیا؟ غائب ہو گیا۔ لو ناظرین، ٹھیک اے نا، کل فیر تہاڈے نال ملاقات ہوئی۔ غائب نہیں ہویا، ساریاں نال سلام ایداں لے گیا جیویں سالا ہوندا ساڈا اوہ۔